ذات حسن زن رکھے آئے اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں ساریاں مصیبتاں تے تکلیفاں دور کر دتیاں نے آقا علیہ الصلوۃ والسلام مکے نکلے نے مدینہ پاک واسطے ہجرت کرنے واسطے جا رہے نے تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ موجود نے دشمن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیچھا کر رہے نے غار ثور اندر آئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار ثور اندر آ کے چھپ جاندے نے اور دشمن تلاش کردیاں غار ثور دے منہ دے اگے غار ثور دے دروازے تک پہنچ جاندے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھیا پریشان ہو جاندے نے غم زدہ ہو جاندے نے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی دشمن ساڈے اینا قریب آ چکے آئے کہ اگر دشمن اپنے پاؤں دیکھے گا تے ساڈے تے نظراں پہ جان گیاں اے دشمن سانو پکڑ لین گے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اللہ دی ذات تے کیسا یقین کیتا ہے اللہ دی ذات تے کیسا حسن ظن رکھے آئے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فما ظنک یا ابا بکر باثنین اللہ ثالثہما اے ابو بکر جی تہاڈا اس ہستی دے بارے اس ذات دے بارے کی خیال ہے جیڑی دو ہستیاں دے اندر تیسری ہستی موجود ہے فرمایا ابو بکر اللہ دی ذات ساڈے اندر موجود ہے ساڈے نال موجود ہے اس کر کے ابو بکر پریشان نہ ہو ابو بکر غم زدہ نہ ہو اللہ تبارک و تعالی دی ذات ساڈے اندر موجود ہے ساڈے نال موجود ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسکت یا ابا بکر اثنان اللہما ثالثہما اللہ رب العزت دی ذات ساڈے نال موجود ہے ابو بکر تسی خاموش ہو جاؤ اللہ ساڈیاں خود حفاظت کر لین گے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دا اللہ دی ذات تے کتنا اچھا گمان ہے کتنا اچھا یقین ہے کتنا اچھا حسن ظن ہے فرمایا اللہ سانو کدی ضائع نہیں ہون دیں گے مینوں اللہ دی ذات تے پورا یقین ہے مینوں اللہ دی ذات تے پورا اعتماد ہے اللہ دی ذات تے حسن ظن ہے اللہ تبارک و تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ابو بکر صدیق نو ظالماں دے ظلم تو بچا لیا فما ظنکم برب العالمین اللہ دے نبیاں دا اللہ دے ولیاں دا اللہ دے نیک لوگاں دا اللہ دے جناب مسلمان تے مومن لوگاں دا اللہ دی ذات دے بارے اے حسن ظن اے یقین اے خیال ہے فما ظنکم برب العالمین اللہ فرماندے نے تہاڈا کی خیال ہے میری ذات دے بارے تسی بھی میری ذات دے بارے حسن ظن تے اچھا گمان رکھیا کرو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زندگی دے اندر بھی حیاتی دے اندر بھی اللہ تو ہمیشہ اچھا گمان رکھنا ہے تکلیف آ گئی ہے پریشانی آ گئی ہے مصیبت آ گئی ہے جناب رزق دے اندر کمی ہو گئی ہے اولاد دے اندر کمی ہو گئی ہے پریشان نہیں ہونا اللہ تے اچھا گمان رکھنا ہے حسن ظن رکھنا ہے اللہ ہر تکلیف سے پریشانی دور کر دیں گے اور فرمایا جدو موت دا وقت قریب آئے تد بھی اللہ دی ذات تے حسن ظن رکھنا ہے ایمان رکھنا ہے یقین رکھنا ہے اچھا گمان رکھنا ہے کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے لا یموتن احدکم الا هو بحسن الظن باللہ بندہ اپنے آخری وقت دے اندر جو گمان اللہ دی ذات رکھدا ہے اللہ اسے گمان دے مطابق اس بندے نال سلوک کر دینے فرمایا جیڑا گمان اللہ دی ذات آخری وقت دے اندر انسان دا ہوئے گا اللہ او دے مطابق اس بندے دے نال سلوک کرن گے اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یجتمعانی آپ نے فرمایا جس بندے اندر یہ دو چیزاں پیدا ہو گئیاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک نوجوان دی تیمارداری واسطے گئے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا نوجوان دی
زندگی آخری لمحات دے اندر ہے، موت و حیات دی کشمکش دے اندر اے نوجوانے تے آقا علیہ الصلوۃ والسلام سوال کردے نے، اے نوجوان تیرا اللہ دی ذات دے بارے گمان کیے، اللہ دی ذات دے بارے تیرا کی خیال ہے؟ تے اے نوجوان جواب دیندا ہے ارجو اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی مینوں اللہ دی ذات دے بارے پورا پورا یقین ہے، اللہ دی ذات دے بارے مینوں بڑا اچھا گمان ہے، اللہ دی ذات دے بارے میں حسن ظن رکھنا وا، اور فرمایا نال نال و اخاف ذنوبی، میں اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں بھی منگنا وا، اپنے گناہاں تو ڈردا بھی ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے اندر اے دو چیزاں جمع ہو گئیاں، اللہ دے کولوں امید رکھنی، اللہ دے کولوں حسن ظن رکھنا، اللہ دی ذات تے اچھا گمان رکھنا، تے فرمایا اے ڈر بندے دے دل اندر پیدا ہو گیا، اللہ دی ذات تے یقین تے خوف پیدا ہو گیا، تے فرمایا اللہ تبارک و تعالی اس بندے نو الا آتاہ الذی یرجو، بندہ جیڑی امید اللہ دے کولوں کرے گا اللہ او امید ہی اس بندے نو عطا کر دیں گے۔ جے اللہ دے کولوں امید ہوئی نا کہ اللہ سانو معاف کر دیں گے تے اللہ ضرور او دے گناہاں نو معاف فرما دیں گے، تے جے اللہ دے کولوں اے ہوئی امید رکھ کے گیا پتہ نہیں اللہ نے معاف کرنا ہے کہ نہیں کرنا۔ جے امید اے ہوئی، جے اللہ دے بارے گمان ہی یہ رکھیا پتہ نہیں اللہ نے معاف کرنا ہے کہ نہیں معاف کرنا، پتہ نہیں جنت ملنی ہے کہ نہیں ملنی، جے ایہو جہا یقین ہویا، ایہو جہا اللہ دی ذات تے گمان ہویا تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر اللہ اس بندے نا اوہو جہا سلوک کرن گے جیڑا او بندہ گمان رکھے گا۔ فرمایا اس کر کے اللہ دی ذات دے بارے اے نہ کیا کرو اللہ چاند تے کر دین اللہ چاند تے نہ کرن، نہیں، فرمایا اپنی زبان اندروں صرف یہ ہوئی الفاظ بولنے نے کہ اللہ ضرور کر دیں گے، اللہ مینوں ضرور معاف کر دیں گے، اللہ میرے گناہاں نو ضرور معاف کرن گے، مینوں اللہ تبارک و تعالی اپنی جنتاں دا ضرور مہمان بنان گے۔ اللہ دی ذات دے بارے تذبذب دا شکار نہیں انسان نو ہونا چاہیے، ڈگمگاؤنا نہیں چاہیے، اللہ دی ذات تے انسان نو پورا پختہ یقین تے حسن ظن رکھنا چاہیے ہے۔ اور آخری حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، اے میرے صحابہ تانوں میں او بات نہ دساں جیڑی کل قیامت والے دن اللہ اپنے مومن بندیاں دے کولوں سب تو پہلا کرن گے اور مومن بندے اس بات دا جواب دیں گے۔ صحابہ اکرام بیان کر دینے سونیا ضرور کیوں نہیں، سانو او گل ضرور دسو نا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اپنے مومن بندیاں نو اپنے سامنے جمع کر لین گے تے انہاں دے کولوں سوال کرن گے ما احببتم لقائی، اے میرے مومن بندیو کیا تسی میری ملاقات دا شوق رکھ دے سو، کیا میری ملاقات کرنی چاہندے سو؟ تے مومن بندے جواب دین گے نعم یا ربی، اے اللہ سونیا سانو تیری ذات دی ملاقات دا بڑا ہی شوق سی، اللہ تیری ذات دے نال ملن دا بڑا ہی شوق سی۔ اللہ تبارک و تعالی پوچھن گے اے میرے بندیو لماذا، کس وجہ تو تسی میری ملاقات کرنی چاہندے سو، کس وجہ تو میرے نال ملنا چاہندے سو؟ تے مومن بندے جواب دیں گے اے ساڈے سونیا ربا رجونا عفوکا و مغفرتکا، اللہ سونیا اسی اس بات دی امید رکھنے ساں کہ اللہ تو ساڈے تو در گزر کر کے ساڈے گناہاں نو معاف کر دینے گا۔ قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالی جواب دیں گے قد وجبت لکم مغفرتی، اے میرے نیک بندیو جیڑا تسی میرے بارے اچھا گمان رکھ کے آئے ہو، جیڑا تسی میری ذات دے بارے اچھا یقین رکھ کے آئے ہو، میں اللہ نے اسے گمان دے مطابق تاڈے گناہاں نو معاف فرما دیتا ہے۔
فرمایا جیڑا یقین تسی رکھ کے آئے ہو نا میری ذات تے، جیڑا گمان میری ذات نال کر کے آئے ہو، میں اللہ نے اس گمان دے مطابق تاڈے گناہاں نو معاف فرما کے اپنی جنت دا تانوں مہمان بنا دیتا ہے۔ اس کر کے اللہ دی ذات دے بارے انسان نو ہمیشہ اچھا گمان یہ امید رکھنی چاہیے۔ اللہ دی ذات تے انسان نو ہمیشہ پختہ یقین رکھنا چاہیے کہ اللہ دی ذات ساڈے گناہاں نو معاف کرنے والی ذات ہے، اور اللہ دی ذات تو علاوہ سانو خیر اور شر کوئی بھی عطا نہیں کر سکتا۔ اس کر کے اللہ دی ذات دے بارے اچھا گمان رکھو، اللہ دی ذات دے بارے انسان نو حسن ظن ہونا چاہیے۔ اللہ تبارک و تعالی مینوں تے تانوں قرآن و حدیث نو سنا کے اینو سمجھن دی اور اے دے تے عمل کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔